علیہ وسلم نے ترائے بندے کو اللہ دے نبی نے بد دعا دیتی ہے. وہ ترائے بندے کیڑے ہیں میں تھوڑا جا انہیں دا تذکرہ خیر کرے سا اور غور کرنے کہ اساں انہاں ترائے بندیاں دے وچ اگر شامل تھی گیو سے تا یہ جہان بھی برباد تھی ویسے تے اگلا جہان بھی برباد تھی ویسے. تمہارے میرے نبی محسن کائنات محمد رسول اللہ آپ جا چھکے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دیوار اپنے ممبر دوتے تشریف گھن آئین آگو نبی بھی سونا تے نبی دا تشریف گھن آمن بھی سونا آمنہ دلال تشریف گھن آئین اپنا قدم مبارک ممبر دے ایک زینے پوڑی سیڑھی دے اتے رکھیا کہ اللہ دے نبی نے آمین فرمائی. دوجا قدم رکھیا کہ اللہ دے نبی نے آمین فرمائی. تریجا قدم مبارک رکھیا کہ اللہ دے نبی نے آمین فرمائی. تے نبی دے صحابہ تے نبی دے دیوانے تے نبی دے مستانے تے نبی دے یار عرض کرندن آمنہ دلال پہلے تے دوسرا ہاتھ اٹھا کے اللہ کو دعا منگدے آوے تے اسا آمین آہدے آسے. آج تا خلاف معمول اے معاملہ پہ چل دے دعا منگل والے کو ایسا نہیں نپشا دوسرا خود آمین پہ آہدے آوے. اندی وجہ کیا ہے؟ تو آدھے میرے نبی آمنہ دلال مدینے والے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے وضاحت فرمائیے اپنے صحابہ دے سامنے. فرمایا میں آمین ہی واسطے آکے اللہ نے جبرائیل کو بھیجے. جبرائیل امین آئین بھیجن والا اللہ ہے. جبرائیل امین آتے آکر لگن جو اللہ پہ فرمے دے محبوب میرے نبی دے کول وائن تے میرے محبوب نبی کو آکر اے میرا سنیہ اے میرا پیغام میرے محمد کو گھن وائن تے میرے نبی کو وائن کے آکر او بندہ حلاک تھی ونجے برباد تھی ونجے جرا رمضان المبارک دا مہینہ پاگنے ای مہینے دے اندر زندہ ہوئے ای مہینے دے وچوں گزریا ہوئے تے ای مہینے دیا رحمتاں تے برکتاں ایویں وسدیاں کھڑے ہوئے جیویں فرمایا سامن دیا بدلیاں وسدیاں فرمایا رحمت دے دریا تے رحمت دے سمندر دے گھٹ تے کھڑے ہن والوی بندہ اپنے گناہ معاف نہیں کروا سکیا تے اپنے رب کو راضی نہیں کر سکیا. تا فرمایا اللہ فرمیدے او بندہ ہلاک تھی ونجے برباد تھی ونجے. جبرائیل آتے کلمے آکھس تے میں محمد آمین چاہ کے بھی جے کو اللہ برباد کرنا چاہدے میں محمد بھی کو بد دعا کرے دا. اے مہینہ گزردا گئے لیکن کوئی پرواہ نہیں. ای مہینے وچ روزے نہ رکھن والا اللہ کو راضی نہ کرن والے واسطے میرے نبی نے بد دعا کی ہے. ایمان والے ہو توجہ فرماؤ جے کو نبی بد دعا کرے وہ کہیں آواز تھی سکدے. فرمایا میں محمد آمین چاہ کے بھی دوجی مرتبہ میں آمین آکے بھی جبرائیل امین آتے آدن اللہ فرمیدے او بندہ بھی برباد تھی ونجے او بندہ بھی ہلاک تھی ونجے او بندہ بھی تباہ تھی ونجے. جندہ ابا تے اماں زندہ ہوئیں یعنی اپنے ابے تے اماں کو اپنی زندگی دے اندر پاگینے ابا بھی زندہ ہا اماں بھی